الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأولياء أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد في شان حبيبه مخبرا وآمرا. يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا. يا حبيب الله اسمك لنا، إنني في بحر غم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبابا محبتنا مل کے درود پاک. والصلاة والسلام عليك يا سيدي آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. ذکر رسول پاک دی میں محفل سجا لواں. ذکر رسول پاک دی میں محفل سجا لواں. ذکر رسول پاک دی میں محفل سجا لواں. ذکر رسول پاک دی میں محفل
سجا لواں ہنجواں دے ہار پھلاں دے میں گجرے بنا لواں ہنجواں دے ہار پھلاں دے میں گجرے بنا لواں ذکر رسول پاک دی میں محفل ذکر مصطفیٰ دی محفل ذکر حضرت ابراہیم علیہ السلام دا ہوئے کسے بھی رب دے نبی دا ذکر ہوئے عظمت مصطفیٰ دا اظہار ہوندا ہے اس واسطے محبت نال مل کے پڑھ لو تاکہ ساڑا بھی حضور دے ذکر وچ حصہ پہ جائے ذکر رسول پاک دی میں محفل سجا لواں ذکر رسول پاک دی میں محفل ہنجواں دے ہار پھلاں دے میں گجرے بنا لواں بن جاواں گا جہان دا بیلی میں بیلیوں بن جاواں گا جہان دا بیلی میں بیلیوں سونے دے بیلیاں نو جے میں بیلی بنا لواں پنجابی دا کلام ہے اور نیازی صاحب اللہ کروڑہا مرتبہ رحمت دا نزول فرمائے مجاہد ختم نبوت مولانا عبدالستار خان نیازی صاحب آپ دا کلام ہے بن جاواں گا جہان دا بیلی میں بیلیوں سونے دے بیلیاں نو جے میں بیلی بنا لواں ذکر رسول پاک دی میں محفل عاشق دی عقیدت ویکھو کہندا روزے نبی تیرے دیا سونے کبوترا روزے نبی تیرے دیا سونے کبوترا دل چاہندا اے میں تینوں بیلی بنا لواں دل چاہندا اے میں تینوں بیلی بنا لواں ذکر رسول پاک دی میں محفل اور گزرے نیازی زندگی سونے دے عشق وچ ایویں زندگی گزارن دا فائدہ کو نہیں عشق رسول فنا فر رسول فرما رہے ہیں کہ گزرے نیازی زندگی سونے دے عشق چ عشق تو بغیر زندگی دا فائدہ گزرے نیازی زندگی سونے دے عشق وچ سونے دے عاشقانوں میں نعتاں سنا لواں ذکر رسول پاک دی میں محفل سجا لواں ہر طرح دی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس نے ساری کائنات نو پیدا فرمایا
لکھاں تے کروڑ ہا مرتبہ درود و سلام آقا دو جہاں فخر کائنات روح کائنات جان کائنات جان جہان کائنات حضور پرنوز سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے قرآن کریم برہان رشید دے وچوں چند الفاظ تلاوت کرنا شرف حاصل کیتا ہے. دعا ہے کہ اللہ تعالیٰ سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے. معزز دوستو بزرگو، حسب وعدہ انشاءاللہ العزیز ذکر حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العالمین وحدہ لا شریک نے اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اے میرے محبوب یاد کرو. اے میرے محبوب، بات نو سمجھنا ہے، سمجھانا ہی مقصد ہے، وگرنہ قرآن سارے ہی پڑھ دینے. یہ سمجھ آ گئی. میرا مقصد الحمدللہ ہوندا ہے اور ساڈا مسلک کے حقہ اہل سنت و جماعت دے ہر فرد دی کوشش ہوندی ہے کہ آیات قرآنی پڑھی جاوے، حضور دا فرمان پڑھیا جاوے تے او دے وچوں حضور دی عظمت دسی جائے. اللہ فرمایا محبوب یاد کرو. کی فرمایا؟ یاد کنوں کروایا جا رہا ہے؟ حضور علیہ السلام تو 4,500 سال پہلے حضرت ابراہیم علیہ السلام دا دور آیا ہے. کتنا؟ 5,500 سال دا دور ابراہیم علیہ السلام دا پہلے گزر چکے ہے. حضور دی آمد تو پہلے اللہ حضور نو یاد کرا رہے ہیں. محبوب یاد کرو. محبوب یاد وہ چیز کرائی جاندی جڑی پہلے ہو چکی ہوئے، پہلے جس دا مشاہدہ کیتا ہوئے، جس دی پہلے خبر ہوئے، او یاد کرائی جاندی ہے. مثال دے طور تے میں بابا جی نو کتے باہر ملنا قصور یا کتے ہور جگہ تے، میں بابا جی نو پوچھنا بابا جی یاد کرو پچھلے جمعے میں واقعہ بیان کیتا سی، ملاقات ہوئی ہے، گفتگو ہوئی ہے، گل بات چلی ہے، تے پھر میں یاد کرا رہا جی یاد کرو، وگرنہ یاد نہیں کرایا جاندہ. اللہ کریم وحدہ لا شریک فرما رہے محبوب یاد کرو. تو اس یاد تو ثابت ہویا کہ اللہ دا محبوب جو بھی انبیاء علیہم السلام دا دورہ گزرے ہے، میرے آقا کریم سب دا مشاہدہ فرما رہے سن. حضور اول بھی نے تے حضور آخر بھی نے. اللہ رب العالمین نے آقا کریم علیہ تحیت و ثنا نو سب تو پہلے تخلیق فرمایا تے بھیجیا سب نبیوں تو بعد. اس واسطے حضور اول بھی نے اور آخر بھی نے. اللہ فرمایا محبوب یاد کرو جدو اساں ذکر کیتا ابراہیم علیہ السلام دا کتاب وچ. ذکر کیتا ابراہیم علیہ السلام دا کتھے؟ فی الکتاب، کتاب دے اندر. کیڑی کتاب دے اندر؟ کسے دنیا دی کتاب دے اندر نہیں، اللہ نے قرآن کریم برہان رشید دے اندر ذکر فرمایا ہے. ذکر خلیل علیہ السلام امت مصطفیٰ نو سنان دی ضرورت نہیں سی، چاہیے سی رب نو اس جگہ تے اپنے محبوب دی عظمت بیان کردہ، نماز دے احکامات بیان کردہ، دیگر مسائل بیان کر دیندہ. لیکن اللہ رب العالمین نے پیارے خلیل دا ذکر کیوں کیتا؟ اس واسطے کہ میرے خلیل دا تذکرہ پڑھ کے ویکھ لین اے شان تے میرے خلیل دیے تے میں اپنے محبوب نو کنی شان عطا فرمائی ہوئے گی جیڑا خلیل دا بھی نبی ہے، جیڑا اسماعیل دا بھی نبی ہے، جیڑا ابراہیم علیہ السلام دا بھی نبی ہے. فرمایا محبوب یاد کرو جدو اسا ذکر کیتا کتاب وچ کدا؟ ابراہیم علیہ السلام دا. انہو کان صدیقا نبیا، فرمایا بے شک میرا ابراہیم سچا نبی ہے. میرا ابراہیم، بولو ابراہیم سچا نبی ہے.
اللہ رب العالمین نو ابراہیم علیہ السلام دی سچائی بیان کرن دی ضرورت تے کوئی نہیں سی، لیکن رب کائنات وحدہ لا شریک اتھے بھی عظمت مصطفیٰ دسنا چاہتا ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ رب العالمین نے فرمایا سونیا یاد کر میرے پیارے حبیب، جدو اسا ذکر کیتا کتاب دے اندر یا اللہ کدا ذکر فرمایا؟ اللہ فرمایا ابراہیم علیہ السلام دا، اپنے پیارے خلیل دا ذکر فرمایا۔ اللہ فرمایا انہو کان صدیقا نبیّا، فرمایا بے شک میرا ابراہیم سچا نبی ہے۔ اللہ رب العالمین وحدہ لا شریک نے اپنے پیارے خلیل دی صداقت دا اعلان فرمایا۔ جدو واری آئی حضرت اسماعیل علیہ السلام دی، او دی بھی صداقت دا ذکر فرمایا۔ جدو واری آئی حضرت ادریس علیہ السلام دی، آپ دی بھی صداقت دا ذکر فرمایا۔ جدو سارے نبیان دے ذکر دی واری آئی، وکھرا وکھرا صداقت دا تذکرہ فرمایا۔ جدو واری آئی تیرے تے میرے آقا دی، اللہ فرمائے سونیا مصدق لما معکم، اللہ فرمائے سونیا سارے دی صداقت دا اعلان میں کرانگا، پر محبوبہ 1 لاکھ کئی ہزار کموں پیش نبیان دی صداقت دی جدو گل آئے گی، اینا دی صداقت میں تیرے کولوں لوانگا۔ مصدق لما معکم سونیا جدی تو تصدیق فرمائیں گا۔ سارے نبی نے پر سونیا جدو تصدیق تسی فرماؤ، جدو صدیق تصدیق تساں فرماؤ، او دو گواہی ملے گی اے سچے نبی نے۔ عزیزان من اللہ رب العالمین وحدہ لا شریک نے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا۔ پوری روح زمین تے 4 بادشاہ ہوئے نے جنہاں نے پوری سلطنت تے حکومت کی تھی، پوری دنیا تے حکومت کی تھی، جنہاں وچوں 4 ٹوٹل 4 ہوئے نے، 2 مسلمان نے تھے 2 کافر۔ حضرت سلیمان علیہ السلام اور حضرت سکندر ذوالقرنین، آپ دونوں بادشاہ جڑے ہوئے نے مسلمان نے۔ حضرت سلیمان علیہ السلام رب دے نبی نے، اور ذوالقرنین سکندر بادشاہ دے بارے نبوت دا اختلاف ہے، ولایت دا ساریاں دا اتفاق ہے۔ اور 4 بخت بن نصر ایک بادشاہ ہے جڑا کافر سی، جنہیں پوری روح زمین تے حکومت کی تھی۔ چوتھا نمرود سی جنہیں پوری روح زمین تے حکومت کی تھی۔ ایڈا آکڑیا بادشاہ سی، اپنے آپ نو رب اخواندا سی، ایڈا آکڑیا سی اپنے آپ نو رب اخواندا سی۔ کدی آسمان وال نگاہ کر کے نہیں سی ویکھی، کدی آسمان وال نگاہ کر کے نہیں ویکھی۔ اور اتنا بڑا تخت، ہر ہاتھی دی کنڈ تے ایک تخت دا پایا ہونا، 4 ہاتھی کھڑے کر کے اتے تخت رکھنا، پھر او دے تھلے 400 کرسی سجانی، جادوگر 400 کرسیاں تے جادوگر بٹھانے، 400 جادوگر وہ 400 کرسی تے بیٹھنا، جنہیں آن والے واقعات حالات تو آگاہ کرنا۔ بات ذرا قابل غور ہے، آن والے وقت تو آگاہ کرنا، کل کی ہوئے گا، کل اسیاں نے نبی نو کی پتا کل کی ہوئے گا۔ تاریخ پڑھ کے ویکھ لو، کتاب فقیر کو موجود ہے، جد تک زندگی وکھا سکنا، میں پھراں تے پھر نہیں سکتا، لیکن الحمدللہ وکھان دی ذمہ داری ہے، منان دی ذمہ داری بالکل نہیں۔ 400 جادوگر نمرود دے تخت دے تھلے 400 کرسی ڈا کے نمرود بٹھاندا ہے، او آن والے وقت تو آگاہ کر دینے کہ کل کی ہوئے، کل کی ہوئے،
کلمہ پڑھ کے 1400 سال بعد حضور دے زمانہ مقدس تو بعد لوگ قرآن بھی پڑھ دے، نماز بھی پڑھ دیا، زکاتاں بھی دیں دے، حج تے خیراتاں بھی کر دیا، تے نبی نو کسے شاید علم وہ ہون تے عیسائی دس دن کل اگلے 24 گھنٹے چ بارش ہوئے گی، اگلے 24 گھنٹے چ اے میں تھانوں تجربے دی گل دسن لگا، ہور مقصد کوئی نہیں۔ 6 تاریخ نو صبح رات شام ویلے 5 تاریخ نو شام ویلے مینوں کسی دسیا، انہیں کہا جی سویرے بارش ہے۔ میں کہا یار موسم صاف ہے، سویرے بارش کتوں آ گئی؟ صبح اسی لینٹر پرائی کرنا سی، چھوٹا جا مکانک بنایا کھڑیاں تو لینٹر پرائی کرنا سی، تو سارے معاملات روک دیتے، یار سویرے بارش ہے۔ میں بڑا غصے راضی بھی ہویا مستریاں نال پرنا لینا، یار سویرے بارش ہے۔ انہاں کہا قاری صاحب ایڈا سونا موسم ہے کتوں بارش؟ میں کہا چلو اللہ دی سپرد۔ یقین نہیں کیتا کیونکہ اساں حضور دے فرمان تے یقین کرنا لیا، سائنسدان تے دماغ تے یقین نہیں کردے، حضور دے فرمان اللہ دا قرآن ساڑے واسطے یقین ہے۔ میں واپس آیا، جس لئے واپس آیا تے رات شام دا کھانا کھا دا، شام تو پہلے ہی نیری آ گئی، بارش آ گئی، چنگی ٹکا کے رات بارش ہوئی۔ وہ بندہ جنہیں میں نے کہا انہوں نے کہا جی صبح 6 تاریخ نو بارش ہے۔ میں کہا یار تو کہنا 6 نو بارش؟ انہوں نے کہا قاری صاحب سناؤ بارش ہوئی کہ نہیں ہوئی؟ عیسائی غیر مذہب جس دا اسلام نہ دور تک کوئی تعلق نہیں، وہ کہے گا 24 گھنٹے بعد بارش ہوئے گی تے اسی من جانے ہاں، میرے آقا کریم دے علم دی نفی کیوں کرنے ہاں؟ جس نو رب کائنات نے پوری کائنات واسطے نبی بنایا اور پوری کائنات بنائی حضور دا صدقہ، او دے علم دی واری آوے تے اسی نفی دا سوچنے ہاں۔ پر جادوگر 400 جادوگر نمرود دے تخت تھلے بیندا ہے، او دسدا ہے کل کی ہوئے، بولو بولو کل کی؟ ایتے نمرود دے جادوگر نو بھی پتہ سی کل کی ہوئے گا، میرے آقا دا مقام تے ورال ورا ہے۔ 400 جادوگر تھلے بٹھاندا ہے، کہندا دسو کل کی ہوئے گا؟ ایک دن بادشاہ نمرود آ کے تخت تے بیٹھا، جادوگراں دی صورت ویکھی، صورت منہ پریشان نے، شکلاں پریشان نے۔ نمرود کہنے لگا کیوں پریشان ہونا؟ کیا بادشاہ سلامت کی پوچھنے کیوں پریشان؟ ایک ستارہ عجیب پیا چمکدا ہے، ایک عجیب کیفیت دا حال پیا دسدا ہے۔ کہنے لگا کیڑی کیفیت دسدا ہے؟ انہیں کیا کیفیت کی پوچھ دیو؟ ستارہ پیا دسدا ہے ان قریب ایک بچہ پیدا ہوئے گا جڑا تہاڈی حکومت نو نیست و نابود کر دے گا۔ ان قریب ایک بچہ پیدا ہوئے گا تہاڈی حکومت نو، بولو بولو حکومت نو نیست و نابود کر دے گا۔ حالی بچہ کتھے آ؟ حالی بچہ باپ دے صلب وچے، حالی بچہ مقام غور ہے۔ تنقید میرا شیوا نہیں پر وضاحت میرا ایمان ہے۔ حالی بچہ باپ دے صلب وچے، او بچہ ماں دی شکم چاہے گا، پھر وہ پیدا ہوئے گا، پھر جوان ہوئے گا، پھر تہاڈی بادشاہت نو ختم کرے گا۔ حالی بچہ ماں دے پیٹ چ بھی آیا تے جادوگر جان دیا، جادوگر اے نمرود دے تنخواہ دار جان دیا، بچہ حالی آیا بھی نہیں باپ دے صلب وچے، او ماں دے شکم وچ آئے گا، پیدا ہوئے گا، جوان ہوئے گا۔ جدو جوانی چڑھے گا نمرود دی بادشاہی ختم ہو جائے گی۔ نمرود دے جادوگر 3 عرصہ پہلے جان دینے میرا نبی تے ابراہیم علیہ السلام دا بھی نبی ہے، پھر میرے نبی دا مقام کنا اونچا ہوئے گا؟ مقام غور اللہ سمجھ عطا فرمائے۔ انہیں کیا باپ دے صلب وچے، انہیں کیا چلو انج کرو کوئی مرد کسی عورت نال ملے ہی نہ، پابندی لاتی، پیارے لگا گئے۔ تو حضرت ابراہیم علیہ السلام دے والد دا نام ہے تارخ۔ کی نام ہے؟ تالف تا را خا تارخ۔ دیگر تفسیران دے اندر آزر زیادہ تر لکھیا لوگاں نے، لیکن آزر جڑا سی وہ آپ دا چچا سی، انہیں آپ دی پرورش کیتی ہے۔ آپ دا حقیقی والد سی جڑا نام سی تارخ، آپ دی ولادت تو کچھ عرصہ بعد دنیا تو سفر کر گئے سن، اور ساری پرورش تے سارا ذکر جڑا ہے وہ آزر دا ہی آیا ہے۔ اس واسطے لوگ سمجھ دیا کہ آپ دے والد دا نام آزر سی، لہٰذا آزر نہیں سی، آپ دے والد دا نام سی تارخ۔
آزر آپ دا چچا سی جڑا بت پرست سی اور توحید تے ایمان نہیں سی لیا. اگر اسی حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام دے والد نو اسی اگر یہ سمجھ رہے ہیں کہ آپ ایماندار نہیں سن معاذ اللہ، تو پھر میرے نبی دے فرمان تے شک آندا ہے، اللہ دے قرآن تے شک آندا ہے. اس واسطے علماء نے، بزرگان دین نے، محققین نے، محدثین نے واضح کیتا ہے، وضاحت فرمائی ہے کہ آپ دے والد دا نام طارق سی. تو طارق نمرود دے سر دا پہرے دار سی. ایک ہاتھ وچ شمع تے ایک ہاتھ وچ تلوار لے کے سر دا پہرا دیندے سن. تو جدو نمرود نے سختی کی تھی نا بھی کوئی مرد کسی عورت نو نہ ملے، اللہ کریم فرمایا میں پھر خالق ہو کے جے ابراہیم نو تیرے سرانے پیدا نہ کیتا تے میں نو رب کنے آکھنا. ماں نو ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ نو اپنے خاوند نہ ملن دی خواہش ہوئی. ادھر حضرت طارق نو بھی اپنی رفیق حیات کول جان دی خواہش پیدا ہوئی. اللہ کریم فرمایا میرے نبی دے ماں باپ دے دل وچ ملن دی خوشی آ گئی ہے. اے جبرائیل موسم ایڈا ٹھنڈا کر دے تے میٹھا کر دے ساری دنیا سو جائے. ایسا پیارا ہوا تے ایسا پیارا موسم بنیا، سو گئی ساری دنیا. نمرود دے دربار دے پہرے دار بھی سو گئے. 14 پہرے دار 14 ناکے کراس کر کے حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ بادشاہ نمرود دے سرحانے پہنچ گئیاں. جدو اتنے پہنچیا نا تو آپ دے والد طارق آپ فرما دینے کہ میں تے ہون ایک ہاتھ وچ شمع ہے دوسرے ہاتھ وچ تلوار ہے، اگر رکھنا تے فوراً نمرود جاگے گا، میری نوکری دے وچ مسئلہ بنے گا. اللہ رب العالمین نے ایک فرشتہ بھیجا. اللہ نے ایک فرشتہ بھیجا حضرت طارق دی صورت وچ. انہیں شمع بھی پھڑ لی تے تلوار بھی پھڑ لی. حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ تے والد محترم ملے. باپ دے صلب وچو حضرت ابراہیم علیہ السلام ماں دے شکم وچ آ گیا. جدو صبح ہوئی تے نمرود دے جادوگر وہ 400 جادوگر جڑے تنخواہ دار سن وہ پریشان. تے نمرود پوچھا کیوں پریشان جی؟ انہیں کہ پریشانی دی گل ہے آج راتی وہ بچہ باپ دے صلب وچو ماں دے شکم وچ آ گیا ہے. عزیزہ نے منسی کنے نبی نو پرلے پاسے دا کندھو پرلے پاسے دا پتہ نہیں. نمرود دے تنخواہ دار دس دینے وہ بچہ باپ دے صلب وچوں ماں دے شکم وچ تشریف لے آیا ہے. عزیزہ نے من میرے آقا کریم دے غلام نمرود نے سپیرے لا دیتے کوئی حاملہ عورت جدہ بھی بچہ پیدا ہوئے لڑکیاں چھوڑ دیو تے لڑکیاں نو قتل کیتی جاؤ. 1 2 3 4 5 کئی دن گزر گئے. ماں پریشان ہے. ماں نو بچے دی ولادت دے جدو آثار نظر آئے، ایسے آثار نظر آئے، اللہ رب العالمین نے خصوصی کرم فرمایا ماں نو ظاہر فرما دیتا او جڑا بچہ نمرود دی بادشاہی ختم کرنے والا ہے وہ تیرا ہی بچہ ہوئے گا. او جڑا نمرود دی بادشاہی ختم کرنے والا بچہ ہے وہ تیرا ہی بچہ ہوئے گا. تے شاعر کہندہ ہے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، ارے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. جنہوں میرا رب رکھے، پنجابی جو چاندے نے جنہوں اللہ رکھے انہوں کون چکھے، جنہوں اللہ رکھے انہوں کون چکھے. اللہ رب العالمین وحدہ لا شریک نے حضرت ابراہیم علیہ السلام دی حفاظت فرمائی. جڑے بچے پیدا ہوندے نے نمرود قتل کروائی جاندہ ہے. اللہ فرمایا پیارے جبریل یا رب جلیل حکم ہوئے، فرمایا جا جا کے میرے پیارے خلیل دی مانو پیغام دے دے ولادت ہوئے تے ایتھے رہنا ہی نہیں، ولادت ہوئے تے ایتھے رہنا ہی نہیں. اللہ نے پیغام بھیج دیتا. ماں پیغام دے مطابق جدو حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا آیا تے غار وچ چلیاں گئیں، پہاڑی علاقہ تے غار وچ چلیاں گئیں. غار دے اندر جا کے جدو بیٹھیاں تے حضرت ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی. جدو اللہ دے پیارے خلیل دی ولادت ہوئی تے نور خلیل دا اتھے تے نبی دے نور دا انکار ہے. تے شاعر کہندہ نور خلیل دا، اے نور خلیل دا جس دم یارو غار چ ظاہر
ظاہر ہویا تے شان خلیل دی ظاہر ہوئی تے قدرت شان وکھایا اللہ دے پیارے خلیل علیہ السلام جدو آپ دی ولادت ہوئی غار روشن تے منور ہو گئی غار چمکن لگ پئی ماں پریشان ہو گئی اسے پریشانی وچ پریشان ہو گئی کہ جڑا میرا پتر اے ہی نمرود دی بادشاہی نو ختم کرنے والا ہے اگر کسی نو خبر مل گئی میرے پتر نو مار دیتا جائے گا حاطف غیبی تھی آواز آئی اے میرے نبی دی ماں جے میں باپ دے سلب وچوں ماں دے شکم وچ پہنچانا جاننا وہاں لوگاں دے بچے مردے پہنے میں بچانا جاننا وہاں جے میں بچانا جاننا وہاں پھر جوان کرنا بھی جاننا وہاں پھر میں جوان بھی کراں گا غار دے اندر اے خلیل اللہ دا جس دم پیدا ہویا نوری چمکاں پئیاں یارو تے قدرت شان وکھایا تے جے کر نور اے خلیل اللہ دا انج پیا چمکاں مارے ویکھ کے مکھڑا میرے نبی دا چن سورج شرما کھاوے جے خلیل علیہ السلام دے چہرے چو اتنی نوری چمکاں اللہ رب العالمین وکھا سکتا ہے تے ساڑھے نبی دا کمال ہے وے ساڑھے نبی نو اگر سورج ویکھے چن ویکھے تے منہ تے پردہ آ جاندہ ہے حضور دا سایہ میرے نبی دا سایہ بولو تے صحیح سارے رج گج کے بولو میرے آقا دا سایہ نہیں علماء فرماندے نے شارحین حدیث فرماندے نے سایہ کیوں نہیں کہ جدو حضور حجرہ مبارک چو قدم مبارک بار رکھ دینے تے سورج دے منہ تے پردہ آ جاندہ ہے سورج دے منہ تے اس واسطے حضور دا سایہ نے تو میرے آقا کریم دے غلاموں جی حضور علیہ السلام دے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دے نور دائے مقام ہے تو میرے آقا کریم علیہ السلام دی نورانیت دا کیا مقام ہوئے گا غار دے اندر جدو حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ نو جنم دیتا تے نور دیاں شواواں نکلیاں تے ماں پریشان اس گل تو کہ نمرود نو پتہ لگا تے میرا پتر بھی قتل ہو جائے گا ماں پاویں جانور ہوئے ماں دی ممتا بڑی ہوندی ہے ماں دی ممتا اے تساں کدے غور کیتا ہوئے ککڑی دے بچے ہوندے نا مرغی دے وہ بچے دو چار کڑ کے آنڈیاں چو لے کے لگی پھر دی اگر کان آ جائے تے کان دے گل پہ جاندی اپنی زندگی دی بھی پرواہ نہیں کر دی اولاد دی خاطر اگر بلی آ جائے کتا آ جائے تے گل پہ جائے گی مرنوں مر جائے گی پر اولاد دا خیال اے ماں دی ممتا ہے میرے آقا کریم دے غلاموں نوجوان ساتھیوں ماں باپ دی اتنی قدر اللہ رب العالمین وحدہ لا شریک نے بھی ذکر فرمایا ہے حضور بھی ذکر فرمایا ہے اللہ ماں دی قدر کرنے کی توفیق عطا فرمائے ماں پریشان ہو گئی نمرود نے کیا جڑا بھی بچہ پیدا ہوئے گا انہوں قتل کر دیتا جائے گا اگر میرے پتر دی خبر مل گئی میرا پتر بھی قتل کر دیتا جائے گا کیونکہ ماواں دے دل اے نرم گلابوں کدے کرن قبول جدائی پتران دے ہر عیب چھپاون تے کدی نہ سنن بریائی تے کر دیون اے قربان خزانے کر لین قبول گدائی آزمیوتے اے وڈا کافر
جن ماں دی قدر نہیں پائی۔ میاں صاحب فرماندے نے باپ مرے سر اے ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، اے ماواں باج محمد بخشا، کون کرے رکھوالی۔ ماں پریشان اس واسطے میرے پتر نو قتل کر دیتا جائے گا۔ ماں ابراہیم علیہ السلام نو جنم دے کے گھر چلیاں گئیاں، ہفتے بعد جدو واپس آئیاں غار بند، ہفتے بعد جدو واپس آئیاں تے غار ہن پھر پریشان نے کہ میں تے غار چ پتر چھوڑ گئی ساں تے غار، بولو بولو غار، اتھے لوگ کہندے نے نبی کچھ کر ہی نہیں سکدا، نبی کچھ جے کچھ نہیں کر سکدا 4 لاکھ بھر کے صفا تے مروہ تے کیوں دوڑ دے جے؟ یہ کسے نبی دی ادا نہیں، کسے نبی دی ادا۔ اما حاجرہ سلام اللہ علیہا نبی دی والدہ، ایک نبی دی رفیق حیات ہے، او دوڑیاں نے۔ اللہ فرمایا نبی کچھ نہیں کر سکتا تے 4 لاکھ پر آ کے جے تینوں صفا تے مروہ مائی مریم مائی حاجرہ دے قدمہ تے دوڑایا نہ تے مینوں بھی رب نہ آکھی۔ اتھے تے جویں اما جی تیز دوڑیاں، لال بتی لگی تھے تیز دوڑنا ہے، باواں انج کرنیاں نے، جے نہ کریں تے صفا مروہ دی صحیح اوویں کرنا پائے گا جویں حکم آ گیا۔ جویں اما جی دوڑیاں نا ادوں اوویں ہی، بولو تے صحیح اوویں ہی۔ اما حاجرہ تے گئیاں سی پانی لین، ہن تے پانی دی لوڑ ہی نہیں، پر دوڑنا اوویں ہی پائے گا، دوڑنا پانی دی ضرورت نہیں، پانی ہر جگہ موجود ہے، پر دوڑنا اوویں ہی پائے گا جویں میرے نبی دی ماں دوڑی۔ اللہ دسنا چاہتا ہے عزیزان من، حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ جدو آئیاں تے غار بند، پریشانی چا اضافہ ہو گیا، میں تے پتر چھوڑ گئی ساں، رب دے آسرے تے غار بند ہو گئی۔ عاطف غیبی آواز آئی، اے میرے نبی دی ماں اس غار دے بوئے کے جڑا ٹکن لگا ہے نا، جڑا پتھر لگا ہے نو ہاتھ لا ذرا۔ ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ جدو غار دے بوئے اگے لگے ہوئے پتھر نو ہاتھ لایا تے پتھر ہٹ گیا۔ پتھر جاندہ ہے نبی دی ماں ہے، پتھر بھی جاندہ ہے میرے رب دے خلیل دی ماں ہے، انہیں ہاتھ لگایا ہے، ادب کنوں پیچھے ہٹ گیا۔ میرے آقا کریم دے غلاموں پتھر دی کی مجالے، اللہ دے نبی دی ماں دا ہاتھ لگے پتھر پیچھے نہ اٹھے۔ عزیزان من، مقام نبوت ذرا غور تے کر، ابراہیم علیہ السلام دی ماں نے جدو غار دے بوئے نو ہاتھ لایا غار کھل گئی۔ غار، اور دوسرے مفسرین نے اعظام لکھا ہے کہ غار دے بوئے اگے ایک شیر بیٹھا سی، غار دے بوئے اگے ایک شیر بیٹھا سی۔ جدو ابراہیم علیہ السلام دی والدہ پتر نو ویکھا نہ آیا نا تے شیر نے دورو سلام کر کے رستہ چھوڑ دیتا، اور آپ آ کے ہاتھ لگایا تے پتھر بھی ہٹ گیا۔ اندر کی ماجرا ویکھیا، غار نورو نور، غار نورو نور چمک رہی ہے، غار دے اندر روشنی، اندھیرا کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام دونوں انگوٹھے منہ وچ پائے ہوئے نے، ماں نے محبت نال پیار دی نگاہ نال فطرت ممتا دے پیار نال جدوں انگوٹھا کڈیا، ایک انگوٹھا کڈیا دے وچوں شہد دا چشمہ جاری ہے، دوسرا کڈیا دودھ دا چشمہ جاری ہے۔ ابراہیم علیہ السلام دونوں انگوٹھے چوس رہے ہیں، ایک چو شہد آ رہا ہے، دوسرے چو دودھ آ رہا ہے۔ نبی تے کچھ کر ہی نہیں سکتا، 1400 سال بعد کلمہ بھی پڑھے آکھے نبی کچھ نہیں کر سکتا۔ ابراہیم علیہ السلام نو خوراک کون دیندا رہا ہے؟ تاریخ موجود ہے، کوئی بندہ ثابت نہیں کر سکتا۔ ماں روز جاندی سی، ماں ہفتے بعد جاندی سی، کنے دنوں بعد؟ صبح تو لے کے شام تک بچے نو ماں دودھ نہ پیاوے تے بچہ بچدا نہیں۔ پر تیرے میرے بچے دی گل ہے، رب دے نبی دی گل نہیں۔ ماں ہفتے بعد گئی، غار دا بوا کھلیا تے پتر دونوں انگوٹھے پہ چوس دیتے، غار روشن ہے۔ دودھ پلا کے، محبت کر کے، پیار کر کے، مامتا دی تڑپ بجھا کے آپ پھر رکھ کے تے جدو واپس آن لگیا نا تے آپ ایک قدم غار چو باہر رکھیا ہوئی، پتھر آ کے پھر غار دے بوئے کے بند ہو گیا۔ اللہ اکبر۔
یہ پتھر بھی نبی دی ماں دا ادب کرنا جاندا ہے، پتھر بھی نبی دی ماں دا ادب کرنا جاندا ہے۔ 1400 سال بعد لوگ کلمہ پڑھ کے اندر نبی دی ماں جنت وچ نہیں جائے گی، کتاباں موجود نے، اے مولوی صاحبان نے کتاباں چ لکھیا ہے نبی دے والدین معاذ اللہ ثم معاذ اللہ مسلمان نہیں جنت وچ نہیں جان گے۔ دسو جے پتھر نبی دی ماں دا ادب کردا ہے تے میرے نبی دی ماں دا کی حال ہوئے گا، میرے نبی دی ماں دا مقام کیا ہوئے گا۔ میرے نبی فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، 10 صحابہ اشرا مبشرہ مسجد سے تسا نہ لکھے ہو، لکھنا سعادت سمجھ دیو، حضور دینا یاراں دا نہ لکھنا سعادت سمجھ دیو، باعث برکت سمجھ دیو۔ کیوں؟ اے حضور دے جنتی یار نے، حضور دے ٹر دے پھر دے جنتی یار نے۔ حضور فرمایا دنیا تے کسے ٹر دیاں پھر دیاں جنتی ویکھنے ہون میرے یار ویکھ لو۔ عزیزاں نے من میرا نبی جے لوکاں نو جنت ونڈے، لوکاں نو تیری میری جنت ماں دے، بولو بولو، تیری میری جنت ماں دے قدماں تھلے، تے میرے نبی دا ماں دا کیا مقام ہے؟ میرے نبی دا پتر، میرے نبی دی ماں دا پتر میرے آقا کریم جنت لوکاں نو ونڈن، جدا پتر جنت لوکاں نو ونڈے، جدا پتر جنت لوکاں نو ونڈے، اس دی ماں دا جنت دا کیا مقام ہوئے گا۔ پر ادب دے دائرے چاہ کے کدی سوچے تے پتہ لگے نا۔ اعظم چشتی نے کیا ہی پیاری گل کی، تو نہ کہ بے ادباں پہلی منزل ادب عشق دی، بنا ادب مراد نہ پاوے، پہلی منزل ادب عشق دی، بنا ادب مراد نہ پاوے، بے ادباں دی بستی اندر کدی ٹھنڈی ہوا نہ آوے۔ ادب نال ہی سب کچھ، قرآن پڑھیں گا ادب، حضور دا فرمان پڑھیں گا ادب نال، تو جن ادب کیتا ہے نا دنیا تو 11,000 سال گزر گئے نے، اج بھی لوگ انہاں دا نام لے کے حیا کردے نے۔ ایک بزرگ سن، مینوں انہاں دا نامی یاد نہیں، حدیث پاک دا درس دے رہے سن، حدیث پاک پڑھا رہے سن طالب علماں نوں، مدرسے چ بیٹھ کے حدیث پاک دا علم پڑھا رہے سن، درس ہے حدیث دے رہے سن، تے کدی کھڑے ہوندے سن کدی بیٹھ دے سن، کدی کھڑے ہو جاندے کدی بیٹھ جاندے سن، توجہ نہیں کی تھی، کدی کھڑے ہو جانا کدی بیٹھ جانا، کدی کھڑے ہو جانا کدی بیٹھ جانا۔ کلاس ختم ہو گئی، کسی شاگرد نے عرض کیتی حضور روز تواڈے کول سبق پڑھنے آ، اج تواڈا سبق پڑھان دا انداز عجیب ہی سی۔ فرمایا پترو اس گل نو راز ہی رہن دیو۔ عرض کیتی حضور جے راز ہی رہا تے سانو سمجھ کیویں آئے گی؟ ساڈا استاد بار بار کیوں کھڑا ہوندا سی، کیوں بیٹھدا سی؟ فرمایا پترو جے راز کھولنا چاہندے ہو تے سنو، باہر مدرسے دے بوئے دے سامنے ایک سیداں دا بچہ کھیڑدا پیا سی، مدرسے دے بوئے دے سامنے سجداں دا ایک بچہ کھیڑدا پیا سی، جدو سامنے ہوندا سی میں اٹھ کے کھڑا ہو جاندا سا، جدو پاسے ہو جاندا سی میں بیٹھ جاندا سا۔ استاد جی ایک ہی فرمایا میں ادب کرنا چاہنا، کل قیامت والے دن حضور نہ کہن میری آل تیرے سامنے گزری سی تو کھڑا ہی نہیں ہویا۔ ادب پر سانو ادب دی ضرورت نہیں سی تے مولوی جو بن گئے، قرآن پاک 2-4 صورتاں یاد کیتیاں، مولا نام بن گئے، علامہ صاحب بن گئے، فاما صاحب بن گئے، نبی دے علم تے بھی اعتراض، ولیاں دے علم تے بھی اعتراض، قرآن پڑھ پڑھ کے دلیلاں پیش کرنے ہیں۔ عزیزان من قرآن پاک پڑھ کے تے ویکھ، عشق مصطفیٰ دی اینک لا کے قرآن پڑھ، تینوں قرآن پڑھن دا سرور نہ آوے تے فقیر ذمہ دار ہے، پر حسد تے بغض تے عناد دی اینک لا کے اگر قرآن پاک پڑھے پورے قرآن وچوں تینوں سوائے کچھ ہور دے نہیں لبنا۔ عشق مصطفیٰ دی دولت تاں ہی لبے گی جی سینے چ عشق مصطفیٰ ہوئے گا۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام دی والدہ محترمہ پتھر نو ہاتھ لگایا، پتھر پیچھے ہٹیا، آپ باہر گئیاں، پتھر پھر واپس، ہفتے بعد آ کے آپ پتر دی زیارت کر دیا نے، پتر نو مل دیا نے، پیار کر دیا نے، محبت کر دیا نے۔ او پتھر جڑا ابراہیم علیہ السلام دی غار دے بوئے اگے بند، جدوں ماں آوندی ہاتھ لاندی غار کھل جاندی، ہاتھ لاندی جدوں ادوں ہی غار۔ پہلی منزل اے ادب عشق دی، بنا ادب مراد نہ پاوے، بے ادباں دی
اے بستی اندر کدی ٹھنڈی وار نہ آوے تے ادب تو ود عبادت کیڑی جیڑی رب تی کر پہنچاوے آزم او دے بخت سولے جنوں اے دولت مل جاوے اللہ دے پیارے نبی حضرت آدم علیہ السلام اللہ کریم نے جدو جنت وچوں باہر کڈیا تے کپڑے بھی لال ہے حضرت ابراہیم علیہ السلام درختاں کو لگائے پتے لین واسطے کسے پتے پیش نہ کیتے ایک پکھواڑا نامی درخت انہیں پتے بھی پیش کیتے نالے عرض کیتی حضور میری ٹہنی دیاں چھلاں بنا کے میرے پتیاں نو پرو کے اپنا جسم ڈھانپ لو اللہ رب العالمین دے نبی حضرت آدم علیہ السلام جسم ڈھانپ لیا اللہ پوچھیا پکھواڑے نو پکھواڑیا جدو میں لے لے تو کیوں دیتے اللہ پوچھیا پکھواڑے نو اے پکھواڑیا جدو میں رب ہو کے جبار ہو کے قہار ہو کے علیم بذات صدور ہو کے ان اللہ علی کل شیء قدیر ہو کے جدو میں لے لے تو کیوں دیتے تے جڑی پکھواڑے عرض کی تھی نا قابل توجہ جملہ ہے اس آکھیا یا اللہ تو تے تیرا نبی ہے تو خالق ہے تے ہو تیرا بولو بولو تو رب ہے تے ہو تیرا نبی ہے یا اللہ تو اڈی کل نو ہو جائے صلح تو اڈی ہو جائے کل نو ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ جدو تیرا پیارا نبی پکارے گا تیرے نبی نال صلح ہو جاوے جدو تہاڈی صلح ہو جائے گی پھر میں کیوں بے ادباں وچ ہو جاواں یا اللہ میں تے اس واسطے نے میں کیوں بے ادب بنا تو خالق ہی ہو تیرا نبی ہے تہاڈا معاملہ تہاڈے نال مینوں تے رب دے نبی حکم کیتا میں تابعداری کیتی تے رب انعام کی دیتا قابل توجہ جملہ ہے انعام کی دیتا ہے حضور دے گنبد خضرا تے جننے بھی اللہ دے فرشتے نے ہر فرشتہ زندگی وچ ایک واری حضور دے گنبد خضرا تے حاضری دا شرف حاصل ہوئے گا جڑا ایک واری حضور دے گنبد خضرا تے آ جاندا ہے حاضری دین واسطے دوبارہ انہیں اجازت نہیں ملتی اے مسئلہ بڑا باریک ہے اور کئی بندے اسی تے بڑا غور و خوض بھی کرنگے سوال بھی کرنگے جی پہلے کدی سنیا 40 سال دی عمر ہوگی مولوی صاحب نواں مسئلہ کیتا ہے سنیا نہیں حضور دے گنبد خضرا تے جڑا فرشتہ ایک باری آ جاندا ہے دوبارہ آن دی اجازت نہیں ملتی اللہ فرمایا پکھواڑیا تینوں میں شرف دینا میرے نبی دا ادب کیتا ہے میرے نبی دا ادب کیتا ہے میرے نبی دے سامنے عاجزی کیتی انکساری کیتی جھک گیا میرے نبی دا احترام کیتا ہے جا تینوں میں شرف دینا جیڑے فرشتے دے ہاتھ چ تیرا پھل ہوئے گا نا انہوں اپنے یار دے روزے تے جان دی پھر اجازت دے دے پکھواڑے نو پھل لگدا ہے کسے پھل کدی ویکھیا ہوئے پھل ہوئے تے پھل لگدا ہے پھل ہوئے تاں پھل لگدا ہے پھل نہ ہوئے تے پھل ضرور ہے پر پھل نظر نہیں آیا جو ہی پھل نکلدا ہے نا تھلے گڈوڈنی جی بن جاندی تے پھل فرشتے لے کے باہر گئے لے حاضر ہوندے یا اللہ لے آیا یا اللہ لے آیا اللہ فرماندا جا میرے یار دے روزے تے ہویا عزیزہ نے من جے رب دے نبی دا احترام ایک درخت کرے تے اللہ انہوں خالی نہیں رکھ دا میرے نبی دا امتی ہوئے میرے نبی دا کلمہ پڑھنے والا ہوئے پھر رب دے انبیاء دا احترام کرے 1,00,000 کئی ہزار نبیاں دا ادب و احترام کرے سب نبیاں تے ایمان میرے نبی تے ایمان میرے نبی دا احترام کرے اللہ تینوں کنہ کو مقام عطا فرمائے گا جڑا رب درخت نو خالی نہیں رکھ دا او انسان نو کیویں خالی رکھے گا پر پہلی منزل ادب عشق دی بنا ادب مراد نہ پاوے بے ادب
باندی اے بستی اندر کدے ٹھنڈی نہ آوے تے ادب تو ود عبادت کیڑی جیڑی رب تکر پہنچاوے آزم او دے بخت سولے جنوں اے دولت مل جاوے عزیزان من اگر پتھر رب دے نبی دا احترام کرن اللہ انہاں پتھراں نو خالی نہیں رکھدا درخت نبی دا احترام کرن رب درختاں نو خالی نہیں رکھدا حضور دا امتی ہو کے تو تے میں آقا دا احترام کریے رب سانو کنہ کو عطا فرمائے گا پر اللہ رب العالمین ادب کرن دی توفیق عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام غار دے اندر بڑا عرصہ رہے جمع بار تشریف لے آئے ماں نال کی سوال کیتا باپ نال کی سوال کیتا انشاءاللہ العزیز اگلا جمعہ المبارک پھر جناب دی خدمت پیش کریں گے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے آمین ثم آمین وما علینا